دعائے خیر آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد سمیع العلیم و تب علینا یا مولانا انکا انت التواب الرحیم۔ یا اللہ پاک تیری بارگاہ دے اندر التجا ہے جو ختم شریف تلاوت کیتا گیا، جتنی بھی کلام مقدسہ صبح نماز فجر تو لے کے ہون تک میں خود پڑھی ہے، کلمات تو یہ بات پڑھیں، وظائف پڑھیں، ذکر اذکار کیتا ہے، درود پاک پڑھے ہے، سورہ اخلاص شریف پڑھی ہے، ذکر اذکار کیتا ہے۔ یا اللہ اس ساری کلام پاک دا ثواب، ختم شریف دا ثواب، حاضر طعام دا ثواب، مشروبات دا ثواب میرے مولا اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرما۔ یا اللہ پاک اس ختم شریف دا ثواب، کلام پاک دا ثواب، ذکر اذکار دا ثواب، حاضر طعام دا ثواب بالخصوص تیرے پیارے محبوب امام الانبیاء سید الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیاتن توحاتن ادبن احترامن پیش کرنے قبول اور منظور فرما۔ یا اللہ اپنے محبوب دے وسیلے دے نال اس ختم شریف دا ثواب، کلام پاک دا ثواب، ذکر اذکار دا ثواب حضور دے والدین کریمین سعیدین طیبین طاہرین، حضور دی ساری ازواج مطہرات، حضور دے سارے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین جنہ دی تعداد کم و پیش 1,24,000 سب دی ارواح میرے مولا ختم شریف دا ثواب پہنچائیں۔ یا اللہ حضور دے چاروں خلفاء کسر صداقت دے شہنشاہ، منبع صدق و صفا، معدن جود و عطا، انبیاء تو بعد سب تو افضل و اعلیٰ سیدنا حضرت ابو بکر صدیق، سیدنا فاروق اعظم، سیدنا عثمان غنی، سیدنا حضرت علی شیر خدا، پیکر حیا، داماد مصطفیٰ، مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ دی روح مبارک نبی میرے مولا ختم شریف دا ثواب پہنچائیں۔ یا اللہ جمی مفسرین، مفکرین، محدثین، آئمہ مجتہدین، جمی اہل بیت اطہار، شہیدان کرب و بلا، بالخصوص سید الشہداء، نواسہ رسول، جگر گوشہ بطول، امام عالی مقام حضرت امام حسین، حضرت امام حسن، شہداء عود، شہداء بدر، شہداء فلسطین، شہداء عراق، شہداء مقبوضہ کشمیر، شہداء پاکستان اور شہداء اسلام دی ارواح میرے مولا صدم شریف دا ثواب پہنچائیں۔ یا اللہ جمی سلاسل سلسلہ علیہ نقشبندیہ، قادریہ، چشتیہ، سور وردیہ دے جتنے میں بزرگان دین اس دنیا تو تشریف لے گئے، یا اللہ جنہ تیرے دین دیا خدمتاں کتیاں، لوکاں نو دین سکھایا، دین پڑھایا، سب دی ارواح میرے مولا اس ختم شریف دا ثواب پہنچائیں۔ یا اللہ بالخصوص جس مقصد دی خاطر دعا دا اہتمام کیتا گیا ہے، دوستان اس جگہ تے مدعو کیتا گیا ہے، یا اللہ تیری بارگاہ دے اندر التجا ہے، صبح نماز فجر تو لے کے ہون تک جتنی کلام مقدسہ میں خود پڑھی ہے، کلمات طیبات پڑھیں، وظائف پڑھیں، ذکر اذکار کیتا ہے، جتنا بھی 11ویں شریف دا لنگر پاک دا اہتمام کیتا گیا ہے، اس دا ثواب اپنے محبوب دے وسیلے دے نال کروڑا مرتبہ زیادہ فرما کے حضور پیران پیر، محبوب سبحانی، قطب ربانی، قندیل نورانی، شہباز لامکانی، غوث سمدانی، حضرت شیخ سیدنا عبد القادر جیلانی الحسنی والحسینی 11ویں شریف والی سرکار آپ دن مبارک میں صدم شریف دا کلام پاک دا استعام دا ثواب دگنا چگنا کر کے پہنچائیں۔ حضرت خواجہ جنید بغدادی رحمت اللہ علیہ بڑی 11ویں شریف والی سرکار، حضور داتا گنج بخش علی حجویری لاہوری رحمت اللہ علیہ مولا جنہ سارے پنجاب نو رنگ چڑھا دیتا، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ مولا جنہ ایک نظر اٹھا کے 90 لاکھ کافرانو کلمہ پڑھا دیتا، حضرت بایزید بستامی، حضرت سلمان توسوی توسا شریف والی سرکار، حضرت معروف کرخی، حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ پاک پتن شریف والی سرکار آپ دن مبارک نبی صدم شریف دا ثواب پہنچائیں۔ سلطان العارفین برہان الواصلین پیشوائے عاشقین حضرت سلطان بہو رحمت اللہ علیہ آپ دن مبارک نبی صدم شریف دا ثواب پہنچائیں۔ حضرت پیر سید میر علی شاہ صاحب گولڑوی رحمت اللہ علیہ تاجدار گولڑا آپ دن مبارک نبی صدم شریف دا ثواب پہنچائیں۔ حضرت خواجہ حافظ عبد الکریم صاحب عیدگاہ شریف والی سرکار، حضرت خواجہ
فقیر محمد چرائی حضرت خواجہ نور محمد چرائی چورا شریف والی سرکار آپ دی مبارک نبی صدم شریف دا ثواب پہنچائیں۔ رئیس الاولیاء حضرت قبلہ بابا جی خواجہ قاسم صادق موڑوی رحمت اللہ علیہ موڑا شریف والی سرکار مرشد کامل تاجدار ولایت غوث الامت اعلی حضرت حضور قبلہ عالم سرکار خواجہ زندہ پیر شہنشاہ گمکول شریف والی سرکار آپ دی مبارک نبی صدم شریف دا ثواب پہنچائیں۔ حضرت میاں محمد بخش صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ حضرت بابا پیرا شاہ غازی دمنیا والی سرکار یا اللہ دیگر کتنیاں نیک تے برگزیدہ ہستیاں اس دنیا تو پردہ کر گیاں سب دی ارواح میرے مولا صدم شریف دا ثواب پہنچائیں۔ یا اللہ بالخصوص اس ختم پاک دا ثواب جو کلام مقدسہ میں خود پڑھی ہے، کلمات طیبات پڑھیں، وظائف پڑھیں، ذکر اذکار کیتا ہے، سورہ اخلاص شریف پڑھی ہے، درود پاک پڑھے، اس دا ثواب اپنی شان کریمی دے مطابق کروڑا مرتبہ زیادہ فرما کے محترم المقام عزت مآب الحاج چودھری امتیاز حسین صاحب دے مامو جان اور جناب چودھری انعام صاحب دے والد محترم بابا جی چودھری ولایت خان صاحب مرحوم و مغفور دی روح نو اس کلام پاک دا ثواب دگنا چگنا کر کے پہنچائیں۔ یا اللہ اس خاندان دے دیگر جتنے مرد عورتاں بچے بچیاں حالت ایمان دے اندر اس دار فانی تو رخصت ہو گئے، جڑے دوست دعا دے اندر شامل ہیں، انہاں دے ابا و اجداد رشتہ دار عزیز و قارب جو دنیا تو پردہ کر گئے، یا اللہ اج سب دی ارواح نو صدم شریف دا ثواب پہنچائیں۔ یا اللہ جنہاں دے پیچھے کوئی ہاتھ اٹھانے والا کوئی نہیں، پڑھ پڑھا کے بخشنے والا کوئی نہیں، انہاں دیاں روحاں نو بھی صدم شریف دا ثواب پہنچائیں۔ یا اللہ تیری بارگاہ دے اندر التجا ہے، اے 11ویں شریف دی نورانی محفل ہے، ختم پاک ہے، دعائیا محفل ہے، تیری بارگاہ دے اندر التجا ہے، اپنے فضل دے نال، اپنے کرم دے نال، اپنے محبوب دی محبوبیت دے صدقے جناب محترم چودھری انعام صاحب دی والدہ صاحبہ قبلہ ماں اکرام صاحب، یا اللہ اکرام صاحب دی والدہ صاحبہ نو صحت تندرستی نصیب فرمائیں۔ مائی صاحبہ نے جتنا بھی خرچ کیتا ہے، لنگر پاک دا اہتمام کیتا ہے، یا اللہ اپنی جناب وچوں اجر عظیم عطا فرمائیں۔ یا اللہ اکرام صاحب دے اس کار دے اندر خیر و برکت عطا فرمائیں، اکرام صاحب نو صحت تندرستی نصیب فرمائیں۔ یا اللہ انہاں دیاں روحانی جسمانی ظاہری باطنی تمام بیماریاں دور فرمائیں، کاروبار رزق دے اندر برکت عطا فرمائیں۔ یا اللہ تیری بارگاہ دے اندر التجا ہے جناب محترم چودھری اکرام صاحب دے کاروبار دے اندر برکت عطا فرمائیں، بھائیاں نو آپس دے اندر اتفاق اتحاد نصیب فرمائیں۔ یا اللہ اج اپنے فضل دے نال، اپنے کرم دے نال، اپنے محبوب دیاں کاریاں زلفاں دے صدقے اہل خانہ بالخصوص جناب چودھری اکرام صاحب انہاں دی والدہ صاحبہ قبلہ مائی صاحبہ، یا اللہ جنہاں نے خرچ کیتا ہے، دعا دا اہتمام کیتا ہے، لنگر حضور غوث پاک دے نام دا پیش کیتا ہے، یا اللہ سب دیاں دل دیاں مراداں نو پوریاں فرمائیں، سب پریشانیاں دور فرمائیں، سارے دے دکھ دور فرمائیں۔ یا اللہ جو کسی دی پریشانی اج دور فرمائیں، یا اللہ انہاں گھراں نو نظر بد تو بھی محفوظ فرمائیں، جادو ٹوڑیاں تو بھی محفوظ فرمائیں، حاسدین دے حسد تو بھی محفوظ فرمائیں، دشمناں دی دشمنی تو بھی محفوظ فرمائیں، اپنی یاد دی توفیق عطا فرمائیں، اپنے نیک بندیاں دے اندر شامل فرمائیں۔ یا اللہ جتنے دوست اکثر مینوں دعا واسطے کہندے نے ٹیلی فون دے ذریعے ملاقات دے ذریعے، تیری ذات سمیع ہے، بصیر ہے، علیم ہے، خبیر ہے، میرے مولا تو سننے والے ہیں، دیکھنے والے ہیں، جاننے والے ہیں، خبر رکھنے والے ہیں، اپنے محبوب دی آمد دا صدقہ سب دے حال تیرے رحم و کرم نازل فرمائیں، سب دیاں پریشانیاں نو دور فرمائیں، سب دے گھراں دے حالات بہتر فرمائیں، جنہاں دے والدین بیمار ہیں انہاں نو صحت عطا فرمائیں، جنہاں دے والدین دنیا تو چلے گئے میرے مولا انہاں دی بخشش و مغفرت فرمائیں، جنہاں دے والدین حیات انہاں دا سایہ اولاد دے سراں تے تادیر قائم اور دائم فرمائیں۔ یا اللہ اے ختم 11ویں شریف ہے، تیری بارگاہ دے اندر التجا ہے، میرے نہایتی محسن محبت کرن والی شخصیت محترم المقام عزت مآب الحاج چودھری امتیاز حسین صاحب نصیحت کاملہ عطا فرمائیں۔ یا اللہ اس گھرانے دے اندر اپنی رحمتاں برکتاں دے نزول فرمائیں۔ اس وقت جو دعا دے اندر شامل ہے میرے مولا سب دی دین اور دنیا دونوں باعزت فرمائیں، ہر میدان وچ فتح نصیب فرمائیں، کامیابی نصیب فرمائیں۔ یا اللہ قبولیت دا وقت ہے، تیری بارگاہ دے اندر التجا ہے، جتنے دوست دعا دے اندر شامل ہیں انہاں نو حج مبارک نصیب فرمائیں۔ یا اللہ انہاں نو عمرہ نصیب فرمائیں، اپنے محبوب دے روضہ پاک دی با ادب تے با مراد حاضریاں نصیب فرمائیں، انہاں گھراں نو قیامت دی صبح تک اپنے اور اپنے محبوب دے ذکر دے نال آباد فرمائیں۔ یا اللہ دنیا تے رکھی تے شان دے نال
دنیا تو لے جائی ایمان دے نال دنیا تو اسی جائیے تے ساڑیاں زباناں تے کلمہ حق جاری ہوئے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علی حبیبہ محبوبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. Please comment, like, subscribe and share.